پھر ٹویا کٹ کے نا زمین چ نپ دیا کرو، واہ واہ نہیں سٹنا، درخت نہیں سٹنا۔ تو بزرگ ایک گل کہیں کہ ہاتھی جی دا لکھ دا تے مریا کیویں بندا ہے، یہ مارو یہ کماد لا دیو، بس کام لے اور لکھ دینا، کماد پک جائے دمے والے بندے نو تین دن چ پا دے جے، جا زندگی چ دما نہیں جے رہندا، یہ کنج مل جائے بندے اکھاں تے پھیردے نے اکھاں خراب نہیں ہوندیاں۔ سیانے بندے کھڑے ہو، اللہ والے سپ دیا ہڈیاں مل جان گلے دیا جیرا نہیں جی رہی، جس بھن نو تھی بھن نو سوتک کی ہوا لگ گئی یہ چربی مل جائے سونے سے سواگا ہے، یا جس عورت نو اٹھڑا آئے اے کالا ناگ مارو یہ پواندا چ رکھ دو اتنے عورت نو نوا دو، زندگی چ اٹھڑا نہیں رہتا، یہ مل وکدے نے مفت نہیں لے کے آتا، یہ بھائی جان ایک ہزار روپیے تو لگ کے نا یہ لکھ تک کالا ناگ وک جاتا ہے، یہاں کی منڈی لگتی ہے دس دن کسی دن جمعے رات والے دن، فیصلہ باب جانا لاری اڈے دے وچ، اتھے بابے نور شاہ ولی دا دربار ہے، یہ اتھے سب جمعے رات دی جمعے رات وکدے نے، تے اسی لے کے آنے مل لیا ہے، یہ کیوں اتنا مہنگا وکدا ہے، یہ دی زہر اسلام آباد جاندی ہے، یہ دی زہر دا ٹیکا بنتا جے اینٹی سنیک، پڑھے لکھے دوست کرو اینٹی سنیک ٹیکا کینسر والے بندے نوں لگدا ہے، جس بندے نوں سپ زیادہ زمینا لڑ جائے ڈاکٹر پہلے چیک کرتے ہیں، اس کے بعد اینٹی سنیک ٹیکا منگوا کے چوکی 3500 دا ہوندا جی، پھر یہ لاندے نے، اللہ نے جو چیز پیدا کیتی ہے بیکار نہیں، تو سیانے بندے کہندے نے زہر نوں زہر کٹ دی تے لوہے نوں لویا کٹتا جی، یہ کٹو جی شکل، سپ تسی بھی مار دیو سپ میں بھی مارنا ایتھے زندہ بن دیا گا، لیکن میرا تہاڈا مارن دا بڑا فرق ہے، تسی مار کے ضائع کر دے جے میں مار کے امت نبی دا بھلا کر چھڑدا جے، یہ بندے کہندے نے کہ سپ دی چربی دا تیل، ایتھے مجمے والے آندے نے کی کہن گے اے سپ پیا جی تے اے تیل بنیا ہویا پیا، ایویں گل ہے جی، سپ وڈ دے نہیں، ایڈا جگرا چاہیے کام کرن واسطے چیز اصل دین واسطے، اے غور کرنا ذرا، اے دا دل اے دا پتا اے دی چربی، کئی بندے